مٹھی جی گل سناواں ایک دن نا حضرت اللہ دے نبی موسیٰ علیہ السلام تورات دی تلاوت کر رہے تورات اچانک تلاوت تورات کر دے کو امت دا ذکر آیا موسیٰ علیہ السلام دی امت دا قانون اسی کہ جڑا رات نو چھپ کے گناہ کردا سی نا او جدو صبح اٹھدا ہے تے او دے دروازے تے لکھیا ہوندا کہ اے بندے فلاں رات نو چھپ کے گناہ کیتا اللہ دے نبی موسیٰ علیہ السلام تلاوت تورات پہ کر دینے اتھے کوئی امت دا ذکر لکھے آئے اسی امت دی شان لکھی ہے کہ موسیٰ دی امت چھپ کے گناہ کر دی ہے اللہ ظاہر کر دیندہ ہے اس امت نے گناہ ظاہر کرنے نے اللہ نے پردے ہی پائی جانے اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ امت مینو دے دے اللہ نے فرما کی میں دے دے اے محمد دے فرق الٹیا اگے کو ہور امت شان لکھی ہن حضرت موسیٰ دی امت دا قانون کیے کہ حضرت موسیٰ دا امتی جنہیں گناہ کر لوے نا اگر انہیں توبہ کرنی ہوئے تو اللہ فرماتا ہن ایک دوسرے نو قتل کرو ایک گناہگار دوسرے نو قتل کرے پھر معافی دیواں گا اللہ دے نبی موسیٰ نے اسی امت دی شان پڑھی گناہ کر لو توبہ دی باری آ جائے اللہ نے فرمایا ہو ایک دوجے نو قتل کرنا پھر معافی ہے اس امتی شان لکھی ہے کہ گناہ آ جائے اندر بہ کے ایک اتھرو بہا دے معافی معافی عرض کی دیا اللہ امت مینو دے دے اللہ نے فرمایا کہ میں دے دے اے محمد دے حضرت موسیٰ دی امت دا قانون ہے کہ کپڑا یا جسم پلید ہو جائے نا تے جڑا جسم دا یا کپڑے دا ٹکڑا پلید ہے انہوں کٹ کے اگ لا کے ساڑ دیو سوا بنا دیو پھر پا کے اس امت دا قانون لکھے ہیں کپڑا پلید ہو جائے یا جسم دا ٹکڑا پلید ہو جائے او دیتے پانی بہا دیو پاک ہی پاک عرض کی دیا اللہ امت مینو دے دے اللہ نے فرمایا موسیٰ کی میں دے دے کہ میرے یار دے میں اللہ دے نبی موسیٰ نے تو رات بند کی تھی کہ ہاتھ چکے کہنے لگے اللہم جعلنی من امت محمد عرض کی تھی نیلی چھت والیا کہ اے امت مینو نہیں دینی کہ مینو محمد امتی